آپ فرما دیا میں بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن نعرہ رسالت یا بازو رکھ کے پکارو نعرہ رسالت عظمت و شان حسن مصطفیٰ عظمت و شان حسن مصطفیٰ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا نبی مومنہ دیا جانا تو اولائے اولا بمانے اقرب اولا بمانے قریب یعنی کہ نبی مومنہ دیا جانا تو بھی قریب ہے اولا بمانے مالک بھی ہے کہ نبی مومنہ دیا جانا تو بھی زیادہ مالک ہے اولا بمانے اولا بھی ہے کہ سب سے اولا والا ہمارا نوے مگر چونکہ آج میرا موضوع اگلی اس آیت مبارکہ دا اگلا جملہ ارشاد فرمائے نبی مومنہ دیا جانا تو زیادہ اولائے زیادہ اقرب زیادہ مالک ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمائے جڑیاں نبی دیا بیویاں نے وہ تو ہڈیاں ماما نے جڑیاں نبی دیا بیویاں نے وہ مومنہ دیا ماما نے تو گرامی قدر حضرات جڑا ماں دا شوہر ہوئے وہ کی لگ دے باپ ماں دا شوہر باپ ہوں دے بعد لوگوں نے نبی پاک دے بارے کتاباں جو لکھیا کہ نبی دی عزت اتنی کرو جتنی وڈے بھائی دی کری دی قرآن نے دسیا کہ نبی دیاں بیویاں تو ہڈیاں ماما نے تے ماں دا شوہر وڈا ویر نہیں ہوندہ باپ ہوندہ ہے پتہ چلے آکے نبی ساڑھے واسطے بمنزل واف ہوئے تھے میرے انتہائی معزز و محترم جناب چودھری صلاح الدین صاحب ہائی کورٹ تو ماشاءاللہ تشریف لے ہر جگہ لاہور دی اور دیگر جگہ ماشاءاللہ محبت کرنے واسطے میرے تشریف لے کے آؤں اللہ مجھے خضری عطا فرمائے چودھری صاحب ماں دا شوہر باپ ہوتا ہے نبی کریم علیہ السلام نے بھی فرمایا کہ میں تو ہاڑے واسطے بمنزل باپ ہاں خیال آوے گا کہ کیا سی نبی نو باپ کہہ سکنے ہیں حالانکہ نبی دی بیوی تے ماں لگ دی ساڑیاں ماما نے نبی پاک دیا ازواج مطہرات کیا سی نبی نو باپ کہہ سکنے ہیں سوچڑیاں قرآن پڑھئے اپنا بیت نال دے دبی ہاتھ چوکے بولو سبحان اللہ زور لگاؤ پاہمیں روزے نے پر ہون کڑا روزہ صبح ماشاءاللہ ایک لنگر کھا کے آئیو دوسرے دا ٹائم پھر ہو گیا اپنا بیت نال دے دا ہاتھ چوکے نہ اچھا سبحان اللہ فرماؤ مدینے آواز چلی جاوے سارا رانا ٹاؤن گونج جاوے فرشتے جھک جھک ایک دوسرے نو کہنا آؤ رانا ٹاؤن جتے نبی دا میلاد ہوتا سننے سبحان اللہ پہ آکھ دینا یا اللہ جڑا ایس تو اچھا بولے اس رمضان شریف چا اپنی امی نال مرا کر کے آوے سنے سٹیج والے جڑا ایس تو اچھا بولے سال حاجی بن جائے تے امی تے ابو نال حاج کر کے آوے جڑا ایس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب چے کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ہون کا میں تھے رکھیا جی بھائی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا ما کان محمد العبا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وكان اللہ بكل شيء علیم پروردگار نے فرمایا میرا کملی والا محمد تو ہادے جو کسے بالغ مرد باپ نہیں فرمایا ولیکن رسول اللہ وخاتم النبیین اللہ نے فرمایا بلکہ باپ نہیں رسول ہے انہوں تے دوانو خیال آ سکتا ہے اسی تے نبی نو اپنے باپ ورگا سمجھ دے رہے ہیں اللہ نے فرمایا میرا نبی باپ نہیں رسول ہے عرض کی دیا اللہ بجا کی ہے فرمایا یوم یفر المرء
نہیں اللہ نے فرمایا جب قیامت دا دن آوے گا نہ کسی دی ماں ساتھ دے گی نہ کسی دا باپ ساتھ دے گا فرمایا یار یاراں کول دوڑ جان گے فرمایا کسی دا بھائی بھی کم نہیں آوے گا اللہ نے فرمایا نبی نو باپ نہ سمجھی رسول ہے یا اللہ باپ کیوں نہیں فرمایا جتھے باپ نے بھی کم نہیں ہونا اوتھے رسول نے کم ہونا جتھے باپ نے بھی کم نہیں ہونا اوتھے رسول نے کم آنا تاجدار ختم نبوت زندہ باد ماشاءاللہ زندہ باد زندہ باد زندہ باد ہن بولو سبحان اللہ تو ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا جیڑیاں نبی دیاں بیویاں نے وہ تہاڈیاں ماواں نے تے نبی دیاں بیویاں نو انہاں عورتاں نو کائنات دیاں صالحات طیبات انہاں پکیزہ ترین عورتاں نو رب نے ارشاد فرمایا قرآن مجید وچ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء اللہ نے فرمایا او نبی دیو عورتوں تسی لوکاں دیاں عورتاں ورگیاں نہیں جملہ سنو اللہ فرماتا ہے نبی دیو عورتوں تسیاں دوسریاں عورتاں ورگیاں نہیں اچھا جیڑی نبی دے گھر تے ویڑے چاہ جائے نبی دی بیوی بن کے اللہ فرماتا ہے یا نساء النبی او نبی دی عورتوں لستن کاحد من النساء کائنات دی کوئی عورت تو ہاڑے ورگی نہیں تو تسی کسے عورت ورگیاں نہیں او جڑی نبی دے نال لگ جائے او بے مثل ہو جاندی ہے تے جسے نبی دے نال پہ لگ دی ہو تو نبی ورگا کون ہو سکتا ہے اس نبی دے نال جڑی عورت لگ جائے رب قرآن چ فرماندا او بے مثال ہے او دے ورگا کوئی نہیں نبی ورگا کون ہو سکتا ہے اج انہاں صالحات تے طیبات عورتاں وچوں میں ایک اس عورت دا ذکر کرن لگا آؤ پہلے موقع دا معاشرہ تے عرب دا معاشرہ سمجھئے کہ معاشرہ کیسا سی نہ ماں دی قدر تاریخ عالم پڑھ کے دیکھو کہ ایک باپ دیا اگر دو بیویاں ہوں دیا سن تے باپ دے فوت ہومت تو بعد پتر اپنی سوتیلی ماں نال شادی کر لیتا سی ماں دا کوئی رتبہ نہیں کوئی قدر نہیں عورت دے چار روپ ہوندے نہیں یا ماں بہن بیٹی بیوی ماں دی کو قدر ہی بیٹی نو تو زندہ ہی درفن کر دے بیٹی دی بھی کوئی قدر نہیں بہن دی کوئی ذمہ داری سر تے لین واسطے تیار ہی نہیں اور بیوی او دے واسطے کتابہ چ لکھیا کہ عرب دے اندر ایک میلہ لگدا سی انہوں کہندے سن اوکاز دا میلہ اج بھی اوکاز دی منڈی اور اوکاز دا میلہ کئی صدیاں تو اج بھی جاری و ساری ہے مکہ المکرمہ دے قریب لکھاں لوگ سالانہ اس اوکاز دی منڈی تے اس اوکاز دے میلے چاندے سن اوکاز دے اس میلے چ اس طرح محافل سجائیاں جاندیاں سن دور جاہلیت تے شاعر اس سٹیج تے کھلو کے اپنی بیوی دے حسن تے غزل پڑھدا سی کہ میری بیوی دی اکھ انج دی ہے میری بیوی دی زلف اس طرح دی میری بیوی دا رنگ اس طرح وہ اپنی بیوی دی شان وچ غزل پڑھدا سی تو لوگ واہ واہ کردے سن غیرت مند مرد اپنی بیوی دا نام بھی کسی غیر مرد دے سامنے نہیں لیندا اور لوگ اپنی بیوی دی شان وچ غزلاں پڑھدے سن تے لوگ واہ واہ کردے سن یعنی اس معاشرے چ نہ ماں دی قدر نہ بیوی دی قدر نہ بہن دی قدر اور نہ بیٹی دی قدر اتنے غلیظ معاشرے دے اندر ایک عورت مکے چ جنوں لوگ کہندے نے طاہرہ پاک عورت معاشرہ دیکھو کیسے پر اس عورت دا کردار دیکھو جنوں لوگ اس گندے معاشرے تے گندے ماحول وچ طاہرہ کہندے نے پاک عورت دولت اتنی کہ ملکۃ یا ملیکۃ العرب کیا جاندے عرب دی ملکہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہا دا نامی ہے
باپ نے اس دور دے اندر جب لوگ اپنی بیٹی نو جائیداد دین دا تصور نہیں کر سکتے، لوگ بیٹیاں نو اس واسطے دفن کر دے نے کہ انہوں جائیداد جو حصہ دینا پوے گا۔ اس دور دے اندر اس عورت دے باپ خویلد نے اپنی دولت اپنے پتران دے نام نہیں لگائی، اپنی بیٹی دے نام لگائی۔ معزز خاندان گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ نے 25 سال دی زندگی چ 2 مرتبہ شادی ہوئی۔ پہلے خامد نے شادی کی تھی، اللہ نے 2 بیٹے 1 بیٹی عطا کی تھی، خامد فوت ہو گئے۔ آپ نے دوبارہ شادی کی تھی، 1 بیٹا 1 بیٹی اللہ نے عطا کی تھی، دوسرے خامد بھی فوت ہو گئے۔ 25 سال دی جوانی چ دولت بھی بڑی تو 2 مرتبہ بیوہ بھی ہو گئی ہیں۔ جوانی دے اندر اللہ نے 2 مرتبہ بیوہ کیتا تھے۔ آپ فرما دیا ہن میں ارادہ کر لیا کہ ہن میں دوبارہ شادی نہیں کران گی۔ اللہ نے جڑی اولاد دیتی اس اولاد نو پالا گی، دولت اللہ نے کاروبار تجارت دا اتنا عطا کیتا ہے، ہن میں آپ کاروبار کران گی۔ وقت گزردا جا رہا۔ کدے کدے اما خدیجۃ الکبریٰ فرما دیا کہ زندگی تو تنگ آ جانیاں تے میرا دل اداس ہوندا ہے۔ مکے دے باہر ایک ککھاں دی کلی ہے، اس ککھاں دی کلی چ ایک نوجوان ہے جس دا نام ہے ورقہ بن نوفل۔ اما خدیجۃ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے۔ ورقہ بن نوفل او انسان ہے کہ جن نے دور جاہلیت چ مکہ المکرمہ چ اکھ کھولی تو نے ویکھیا میری ساری قوم بت پرستی کر دیے، انہیں بتاں نو پوجا نہیں کیتی، انہیں مکے دے جار ککھاں دی کلی پا لی باہر جا کے تے بتاں دی مخالفت کر دے، اپنی قوم نو سمجھا سکدا نہیں۔ انہیں کلے نے جا کے تے کدے تورات دی تلاوت کرنی، کدے زبور دی تلاوت کرنی، کدے انجیل دی تلاوت کرنی۔ اوہی ورقہ بن نوفل جدو حضرت بلال نو کافر مار دے ہوندے سن نا تے ورقہ بن نوفل حضرت بلال دے کول کھلو کے کہندا سی او کافرو جے تہاڈی مار نال اے مر گیا نا اے دا مزار میں بناواں گا، اس بلال دا مزار میں بناواں گا کہ کہندا رب ایک تے تسی مار دے ہو۔ ورقہ بن نوفل او انسان سی۔ اما خدیجہ دا کدے کدے دل اداس ہونا تے آپ نے مکہ المکرمہ دی وادی چ نکلنا تے جا کے ورقہ بن نوفل دے خیمے چ جانا، انہیں اٹھ کے کھلو جانا، مکے دی ملکہ تے عرب دی ملکہ تے میری باجی آئیے، آپ نے فرمانا اج میرا دل بڑا اداس ہے تے ورقہ میں نو رب دا کو کلام تے سنا۔ انہیں کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجۃ الکبریٰ دے دل نو سکون ملنا۔ وقت گزرتا جا رہا۔ مخدوم صاحب ایک دن اما خدیجۃ الکبریٰ ورقہ بن نوفل کو بیٹھیوں تورات زبور تے انجیل دی تلاوت کر رہا، اچانک ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اج میں تینوں عجیب گل سناواں۔ فرما سنا، اشارہ کر کے کہنے لگا او سامنے جڑا 2 پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، انہاں کتاباں چ لکھیا کہ اس شہر چ کو رب دا نبی آوے گا جنہوں تے اپنا نبی دا امتی ہون تے نازے ہو بولے سبحان اللہ۔ اجے نبوت دا اعلان نہیں ہویا تے ورقہ بن نوفل اما خدیجۃ الکبریٰ نو کہہ رہے آسمانی کتاباں چ لکھے آئے کہ آ جڑا سامنے مکہ شہر ہے نا اتھے کو رب دا نبی آوے گا۔ اما خدیجہ ویکھ کے فرمان لگی ورقہ کیویں دیاں گلاں کرنا ہے، اے چور ڈاکو اچکے گندے کردار دے لوگ رب دے کعبے دے اندر انہاں بت رکھے ہوئے نے، اللہ دے گھر چ غیر اللہ دی پوجا کرنے والے لوگ کیڑی برائی ہے زمانے چ جڑی اے نہیں کردے، شراب دے انہاں دے گھر چ مٹکے بھرے ہوئے نے، اے لعنتی قسم دے کردار دے لوگ ہیں، ابو جہل ورگے ابو لہب ورگے اتھے کوئی نبی آوے گا ایڈے گندے معاشرے۔ ورقہ بن نوفل کہنے لگا انج انہاں کتاباں تے لکھے نبی آوے گا۔ ہن میں پڑھا قرآن، قرآن وچ رب نے آکھیا کہ انہاں کتاباں وچ لکھیا سی نبی آوے گا۔ اس گل میں پہلے قرآن تو ثابت کرا پھر اگلی گل کریے، سنیے قرآن۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار نے فرمایا اے اوئی نبی آیا ہے، اے اوئی نبی آیا ہے الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ فرماتا جدا ذکر اس تو پہلے انجیل چ بھی سی تے تورات چ بھی سی، اے اوئی نبی آیا ہے۔ ورقہ بن نوفل کہنے لگا کہ اما خدیجۃ الکبریٰ کے باجی خدیجہ تورات تے انجیل تے زبور چ لکھا ہے اتھے ایک نبی آوے گا۔ آؤ ہن میں تانوں گراؤنڈ بنا لیے، ہن بھائی شاہد میں تانوں تقریر شروع کراں بھائی۔
اج اسی تمہید ہن تقریر شروع ہون لگی تھکے تے نہیں اور اچھا بولو دیکھو میں کس عظیم ہستی دا ذکر چھیڑ لگا ایڈا لمبا تذکرہ ہے اور میرا بڑا فیورٹ موضوع ہے میں جدو اماں خدیجہ الکبریٰ دا کدے ذکر کرنا بڑی لذت نہ کرنا قدرتی معاملہ کہ میں ویسے ہی کوئی عجیب سارا میرے اندر ماحول بن جاتا جدو اماں خدیجہ الکبریٰ دا ذکر خیر چھیڑنا تو میرا دل کردا کہ جڑی وجہ دے میں پڑھ رہا نا اسے وجہ دے تسی سبحان اللہ فرمائی جاؤ نوجوانوں اماں خدیجہ الکبریٰ فرما دیوں سرات میں کرے آئی فرما دیا دی رات تک میں سوچ دی رہی کون نبی آوے گا فرما دیا راتو رات ڈل گئی میری اکھ لگ گئی فرما دیا میں سو گئی میرے مقدر جاگ پہ اماں خدیجہ فرما دیا دی راتو رات ڈلی میں خواب چ ویکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا ہے کہ انی روشنی ہو گئی لوہاں مشرقی چ بھی جا رہی ہوں مغربی چ بھی جا رہی ہوں اماں خدیجہ فرما دیا میری اکھ کھل گئی فرما دیا ساری رات تارے گندیاں گزر گئی میں کیویں دا خواب دیکھے آئی صبح ہی اماں خدیجہ ٹریاں برکہ بلوں پر دیکھے مجھے آ گئی برکہ بلوں پر لٹ کے کھڑا ہو گیا کہنے لگا باجی خدیجہ کدھر آئی فرمان لگیاں بے برکہ میں راتی ایک خواب دیکھے آئی آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چاہے ہے کہ لوہاں مشرقی چ بھی جا رہی ہیں مغربی چ بھی جا رہی ہوں برکہ بلوں پر لٹ کے کھڑا ہو گیا انہیں پرانا جے صندوق کھولیا او دے وچ پرانی جی کتاب نکالی کدے کتاب دے برکے ویکھ دے کدے اماں خدیجہ دا چہرہ ویکھ دے کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہا ہوں مکے وچ رب دا نبی آنے والا ہے آپ نے فرمایا ہاں برکہ مینوں یاد کہنے لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہے ایک دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہوے گی وچ رب دا نبی ہوے گا کہ لوہاں مشرقی چ بھی جان گیا مغربی چ بھی جان نعرہ رسالت بازو نے را کے پکارو نعرہ رسالت نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ عظمت و شان مصطفیٰ ہون بولو سبحان اللہ کہنے لگا او سورج تیرے بیڑے چو پھٹے گا ہن ایدے تے بھی قرآن پڑھا بھائی اماں خدیجہ تے سورج ویکھیا تے برکہ بن نوفل نے آکھیا نہیں اے نبوت دا سورج ہے بھائی سورج نے دو ایک او تے ایک اے بھی سورج ہے جڑا آسمان تے چمک دے اے رات دے تقریباً کی ٹائم ہو گیا جی پونا ایک آؤ نا اتنے افراد بیٹھے ہیں رل کے سورج نو واسطے ماریے کہ سانو روشنی دی لوڑ پہ گئی تے ذرا آویں تے صحیح آوے گا نہیں نا اپنے صبح وقت تے آوے گا پتہ لگا آج جڑا آسمان دا سورج دن نو چمک دا رات نو لکھ وار بلائیے نہیں آؤں دا پر جڑا او سورج نا انہوں دنیں بلائیے آ جاندہ ہے راتی بلائیے آ جاندہ ہے غلام جت سے بلاوے آ جاندہ ہے سورج جدو صبح چمکے گا تے غور کر کے دیکھا جے اس زمین دے اتے اتے چانن کردہ ہے زمین دے اتے اتے چانن کردہ ہے پتہ لگیا سورج زمین دے اوپر چانن کردہ ہے پر او جڑا کملی والا سورج ہے نا غلام زمین دے تھلے قبر چٹور جے اتے بھی چانن کرنے آ جاندہ ہے آئے ہو بھی سورج ہے تو پہلے قرآن سن لو پھر انشاءاللہ سورج تے گل کرنے پر میرا دل کر دے جے نا کر لیے پہلے سنو قرآن تے اسے دے ترجمے چو سنو حضرت میاں محمد بخش دا کلام تھوڑا ہو رچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا میاں صاحب نے ترجمہ
جمع جے فرمایا آپ فرما دینے سورج وانگ سورج وانگ نورانی متھا سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی جے پتھر دل والا یا رسول اللہ یا سارے بولو بھائی سارے بولو اچھا بولو لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت ماشاءاللہ جنہوں لطف آیا بولے سبحان اللہ وہ بھی سورج ہے تے اے بھی سورج ہے اے انجدہ سورج ہے کہ صحابہ فرماتے ہیں کہ ان الشمس تجری فی وجہ ہی جڑا نبی پاک نو بیخدہ سی انہوں انج لگدہ سی جو سورج محمد دے متھے چ چمکدا ہے میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے جے پتھر دل والا تکے ایڈا سونا میرا ماہی سورج آسمان دا بھی سورج ہے آسمان دے سورج دی کرن زمین تک ہوندے ہیں تقریباً 8 منٹ لگ دے سورج دی کرن جدو آسمان تو ٹر دی ہے نا تو ٹر دی زمین تک آمن تے 8 منٹ لے لیں دیئے اوپر اس طرح زمین تک پہنچ دی کہ پہلے اچھیاں جگہ او پہاڑ دیاں چھوٹیاں روشن کر دیئے پھر ٹر دی نیویاں جگہ تے آن دیئے پھر نیویاں جگہ نو روشن کر دیئے پتہ لگا کہ سورج جدو چڑھ دائے طلوع ہوں دائے وہ آن دائے نا تے او دی روشنی پہلے اچھیاں نو روشن کر دیئے پھر نیویاں نو روشن کر دیئے مدینے دا او سورج نبوت انہیں پہلے بلال ورگے نیویاں نو چک کے کعبے دیاں چھتاں تے چڑھا کے اچھا کر دے تھا او اچھیاں نو روشن کر دینے نیویاں نو پھڑ کے پہلے اچھا کر دیتا ہے وہ بھی سورج ہے بھی سورج پر فرق بڑے او سراجم وہا جائے تھے اے سراجم منیرہ ہے اے دیتے بحث کرا میں نو وقت درکارے پھر کدے تو انو سورج تے سورج دا تقابل سناواں گا کی ہوندہ ہے آجے تے گفتگو سنو اما خدیجۃ الکبریٰ نے خواب وکھیا تے ورقہ بن نوفل کہنے لگا کہ تیرے بیڑے جو سورج او نبوت والا آوے گا اما خدیجہ بڑی حیرت نہ بیک کے فرمان لگیاں ورقہ کون ہے ورقہ کہنے لگا پتہ منو بھی نہیں وہ کون ہے مگر ہے وہ مکہ ایک دن تیرے بیڑے آوے گا اما خدیجہ گھر آئیاں نہ تے آکے رات نو لیٹ کے فرما دیا ہون میں اپنے خواب دے وزن تے تول کے مکہ دے ایک چودری نو دیکھ رہی ہاں میں دیکھ رہی ہاں کہ ابو جہل کیا او ہو سکتا ہے فرما دیا نہیں او دے ورگا دے زمانے چ جھوٹا ہی کوئی نہیں ابو لہب برگو سوچے آکے او دکھل بڑی دولت 8 کلو سونا ہے حسن بڑا او دکھل اے فرمان لگیا نہیں او دے جاتے کمینہ انسان دنیا تے آئے کوئی نہیں او کہ میں نبی ہو سکتا ہے پھر فرمان دیا میں ایک چودری اتبا اتیبہ شہبہ امیہ بن خلف اخنس بن شریک سارے میں کافران دے فرمان دیا کوئی منو وزن تے پورا نہ اتریا پھر سوچی پہ گئی کون ہے وقت گزرتا جا رہا اما خدیجۃ الکبریٰ دے بھائی دی شادی ہو گئی میرے نبی دی پھپھو حضرت صفیہ دے نال پھپھو نبی دی تے بھابی خدیجہ دی او لاڈلی پھپھو میرے نبی دی حضرت صفیہ جب نبی پاک ماں دی گودی بچائے تے جڑی کمرے چ پہلی عورت داخل ہوئی اے نبی پاک دی پھپھو حضرت صفیہ اوہی صفیہ جڑیا فرما دیا میں کمرے چاہ کے ویکھیا تے دیوا پہ بلدا سی تے دیوے دی لو نظر ہی نہ آوے جدر ویکھاں چھنن محمد دی نظر پہ آیا دا سی او
پھپھو صفیہ جنہیں ساری زندگی میرے نبی دے لاڈ ویکھے بڑے لاڈا نہ میرے نبی نو پالیا جڑی پھپھو نے اس پھپھو دی شادی ہوگی اما خدیجۃ الکبریٰ دے بھائی دے نال ہونا اما خدیجۃ الکبریٰ دے محلے چ جدوں آئیاں نا نبی پاک دی پھپھو صفیہ تے شادرہ والے ہو لاہور والے ہو رانا ٹاؤن والے ہو قرب و جبار تو آمن والے ہو جو کسی دا عاشق ہوئے گل اسے دی کردہ من احب شیئن اکثر ذکرہ ہو جنہوں جتنا پیار ہوئے گلہ بھی ہو دی کردہ ہے تو جو کسی دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ ہن صفیہ نو پیار سی اپنے بتیجے محمد نہ علامہ خطیب پاکستان مولانا محمد عمر آسی صاحب آپ بھی تشریف لے کے آئے اپنے قافلے دے نال میں دعا گو ہاں رب تعالیٰ انہیں قبول فرمائے علامہ صاحب کی بلا جدو کدے اما خدیجۃ الکبریٰ تے حضرت صفیہ نے بابی تے نند نے کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے گلاں گلاں وچ میرے نبی دا تذکرہ چھیڑ دینا تے کہنا خدیجہ میرا ایک بتیجہ ہے تے کوئی ہو سونا کوئی ہو سونا ہے ہائے ہائے سورج وانگ نورانی مت تھا کوئی ہو سونا ہے کوئی ہو سونا ہے مارا ایتو شیئن میں احسن من رسول اللہ کوئی ہو سونا ہے میں کیڑا رنگ دے میں کوئی ہو سونا ہے پڑھا قرآن کوئی ہو سونا ہے سنی مادہ پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا هو الذی يصوركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين اس ساری آیتاں دا ترجمہ کرنا تے کہاں کوئی اس ہونا اسی بولے نہیں سبحان اللہ ایڈاؤ سونا ہے کہ حسینہ جمیلہ دامو موڑ دیتا حسینہ جمیلہ دامو موڑ دیتا حسینہ جمیلہ دامو موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اے تے کدے پوچھ ویکھن والے نو کہندے نے کوئی ہو سونا یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک آمین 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 کوئی ہو سونا ایویں لوگ کڑیاں چوکے کہندے نے میرے ورگا سی ایتے کہتے کسے ویکھن والے نو پوچھو کہندے نے چپ کر میرے علی ایتھے جا نہیں ہوں بولن دے ایتھے جا نہیں ہوں بولن دے حضرت صفیہ نے کہنا بتیجہ ہے کہ میرا تے کوئی ہو سونا ہے تے نام یودہ محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم. اے میری تے تہاڈی امی پتہ جمدے ساڈے کان چ اذان کیوں سناندی ہے؟ تاکہ پیدا ہوندے میرے بچے دے کان وچ محمد دا نام پہ جاوے تو میرے پتر نو ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد دے نا تے ہاں تے میں جانا بھی محمد دے نا تے. ہے نا ایک نام کانا میں رس نہیں گھول دیندہ. ایک باری سارے کہو محمد. ہائے ہائے پھر کیا جی محمد. ایک باری سارے کہو اللہ اللہ اللہ. اچھا ساری زندگی اللہ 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 کر دے رہو. اوپر والا ہونٹ اوپر ہی رہ جاندہ ہے تے نیچے والا پھر غور کرے اللہ. دیکھ لو ہونٹ نہیں ملے اوپر والا اوپر تے نیچے والا نیچے ہی رہ گیا ہے. یا اللہ کی کہتے اوپر والیاں تے نیچے والیاں ملنا ہوئے اللہ فرمایا پھر محمد محمد کرے آجے ملاقاتیں ہو جانے گی. ایسا نام ہے. اے ملان آیا نا اے ملان آئے کہ غور کیتا جے نبی پاک دا نام پاک لکھے تے اوپر میم نیچے دال. اوپر میم نیچے دال. بھائی اوپر میم نیچے دال. اے نام ہی پیا دسدا ہے کہ او محمد ہے جڑا دنیا نو مولا نال ملان آیا ہے. کیونکہ دال دنیا نال ملی ہے میم مولا نال ملی ہے. او محمد ہے مولا کو لے جائے گا تے دنیا نو دے جائے گا. او محمد ہے. اسے واسطے میں نو پڑھیا کرنا وا جیڑے دن دا جیڑے دن دا نام تیرا میں وچ کلمے دے پڑھیا اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے. اسے دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے. میں جدو کو بڑھا یا بابا ویکھنا نا قسمیں میں نے اس بابے تے بڑا ناز ہوندہ میں کہنا واو بابا تیری کڈی نصیب نے وہ ساری زندگی محمد دا کلمہ پڑھ کے گزاری ہے. قیامت نو حضور نے جدو بابا آکھے گا سونے میں ساری زندگی تیرے کلمے تے گزاری ہے تیرے کلمے تے گزاری. حضور پھر کیڑا ہو دینا پیار فرما بن گیا. وفادار رہا ساری زندگی مصطفیٰ دا. اللہ کرے اللہ سانو ساڑھے والدین اولادہ نسلانو ساڑھے متعلقینو نبی پاک دی ساری امت تے اللہ پر خاص فضل فرمائے. نبی پاک دی شفاعت نصیب فرمائے. تے کوئی ہو سونا ایک دن حضرت صفیہ آئیاں تے بکھے تے اماں خدیجہ نا بڑیاں پریشان بیٹھیاں. بھائی شکیل صاحب فیاض صاحب بھائی مخدوم صاحب چودھری صلاح الدین صاحب علامہ مراسی صاحب حضرت اماں خدیجہ کو بیٹھ کے نا تے حضرت صفیہ فرما لگی ہیں خدیجہ کیوں پریشان ہو. آپ فرما لگی ہیں میرا سالانہ قافلہ تجارت دا ملک شام جا رہے ہیں. ہر سال قافلہ جاندہ اس سال بھی چلے ہوئے تھے. میں لوگوں نے پیسے دے کے کم کروانی ہاں. میرا پتر کوئی نہیں جوان تے میری شوہر بھی کوئی نہیں. تنخواہ تے لوگ رکھے نے او ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دیندے نے. میں مجبور ہاں کہ کی کرا میں لوگوں کو کم کروا رہی ہاں. کوئی دیانتدار تے امانت دار اس معاشرے چ ملدا کوئی نہیں جدوں کول کاروبار کراواں. پتر میرا جوان کوئی نہیں شوہر میرا کوئی نہیں. تے میں کہدی تھا کوئی دیانتدار تے امانت دار کدے مل جائے نا. تے حضرت صفیہ جھٹ بول کے فرما لگیاں خدیجہ یہ آنکھیں تے ایک دیانتدار نو میں بھی جاننی ہاں. او بڑا ہی امانتدار تے دیانتدار ہے. اما خدیجہ فرما دیا صفیہ اس معاشرے چ کون امانتدار تے کون دیانتدار رہ گیا ہے. حضرت صفیہ فرما دیا یاد کر میں تینوں دسنی ہے نا میرا ایک بھتیجا محمد ہے. او بڑا ہی امانتدار ہے. مکے دے کافر بھی سارے انہوں صادق تے امین کہہ کے پکار دینے. ایسا امین تے امانتدار ہے
ہجرت دی راہ جدو کافر نگیاں تلواراں لے کے تیرے میرے نبی دے گھر دا محاصرہ کر کے کھڑے تے اندر نبی پاک مولا علی نو فرما رہے علی او جڑا تھیل ہے نا او دے چنا کافراں دیاں امانتاں نے اے دے کے صبح تے واپس مدینے میرے پیچھے آ جائیں کدے غور کیتا جے کافر نگیاں تلواراں لے کے مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتاں بھی اسے نبی دے ویڑے ہی رکھیاں ہو جانے انہاں کہا اب دشمنی اپنی جگہ ہے تے امانت دار تیری امانت داری تو صدقے جاواں کملی بات ایک امین وسدہ مکہ کنہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں کرنی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید ہی نہ ہو جائے ہونے ہی لنگر وانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جائے سبحان اللہ دم نہ دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم کما کے نہیں کھانا مفت آٹا جتھے لبے ہوتے پاویں مر جائے پر لے کے مفتی ہونا بہرحال اللہ میری قوم تے ملت نو بھی کوئی عقل بھی عطا فرمائے گرامی قدر حضرات ایک امین وسط رب دے مکہ چتے رب نو اس امین لینا پیارے اللہ نے قرآن فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے فرمایا میں نے اس امین شہر دی قسم ہے او وچ ایک امین وسط ہے تے رب نے اس امین دے صدقے پورے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وہذا البلد الامین میں نے اس امین شہر دی قسم ہے کیونکہ اتھے رب دا ایک امین وسط ہے اتھے ایک امانت دار وسط ہے او امانت دار میرا نبی حضرت صفیہ کہہ لگیاں جی آنکھے تے میں محمد نو بلاواں آنکھیا بلاؤ نا ہاں توجہ اجے تے میں شروع ہویا اجے تے گل شروع ہوئی اما خدیجہ الکبریٰ دی سیرت طیبہ دی قافلہ تیار کرنا سی تے اما خدیجہ نے فرما بلاؤ نا ذرا محمد نو میرے نبی نو بلایا گیا حضرت صفیہ پیغام بھیجیا ذرا خدیجہ دے محل آیا جے ادھروں میرے نبی ٹور پہ چڑھ دی جوانی 25 سال دی میرے نبی دی اما خدیجہ دی ایک بچپن دی سہیلی تھی جندہ نام سی نفیسہ اما خدیجہ نے نفیسہ نو بھی بلا لیا تے حضرت صفیہ نو کول بٹھا لیا درمیان چو باریک پردہ اور سامنے دروازے چو گزر کے نبی پاک نے آنا سی ادھر اما خدیجہ صفیہ تے حضرت نفیسہ بیٹھ گئیاں اور سامنے دروازے وال سارے دی نگاہ محمد کیویں دا ہے سارے دی نگاہ دروازے وال نوجوانوں اس طرح دروازہ کھولیا نا تے میرے نبی جو ہی دروازے چو اندر آئے اما خدیجہ فرما دیا پردے دے پچھو میری نگاہ محمد دے چہرے تے پئی تے دل آو گیا دل آو گیا چہرے تے نگاہ مصطفیٰ دے پئی اما خدیجہ فرما دیا میں نو انج لگے جی میں میرے خواب والا سورج پہ لگا جاندہ ہے آپ فرما دیا انہوں میں بیکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کھل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کھل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کھل کی خبریں دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن نعرہ رسالت یا بازو رکھ کے پکارو نعرہ رسالت عظمت و شان حسن مصطفیٰ عظمت و شان حسن مصطفیٰ جے آنکھو تے اے تے میں ہندی چو پڑھے نا ہون میں پنجابی چ میاں محمد بخش کو ترجمہ کروا دے ہاں تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی جڑا بول دا ہاتھ چکے بولو میں نے پتہ لگے سرکار دے جون دے جاگ دے دیوانے چ بیٹھا تو آڑا دھیان میں رکھنا تسی ادھرا میرے پچھلے وہاں رکھے جے اے میں پتہ نہیں بول دینے کہ نہیں بھائی بولو تسی بھی ہیں محبوب سارے اندر سانجا یا اللہ جڑا اونچا بولیا جو حضور دا دیدار نصیب ہو جاوے بکڑی رحمت اللہ علیہ فرما دلیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید چال
کھڑا اکھ نالے اکھ ملا محمد دل لٹ کھڑے دل میں آمین اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا دل ہو گیا میرے آقا جدو آ کے بیٹھے نہ تھے حضور نے فرمایا پھپھو جی میں نے کیوں بلائے اما خدیجہ ڈائریکٹ کہنے لگی ہیں جی میرا کاروبار بڑا وسیع ہے میرا تجارت دا کاروبار ملک شام میں جاری ہے میں چاہنی ہاں کہ اس مرتبہ میرے قافلے دی قیادت تسی فرماؤ تو تسی میرا قافلہ ملک شام لے کے جاؤ تو تسی میرا سامان بیچ کے آؤ اے پتر جوان ہوئے نا ماں باپ دنیا تو اللہ نہ کرے چلے جاواں تے پھپھیاں نو چاچیاں نو تایاں نو عزیز اقارب رشتہ داراں نو فکر ہوندی کہ جوان ہو گیا کدھر آوارہ نہ ہو جائے کاروبار کی کرے گا شادی کی میں ہوگی گھر والے نو فکر ہوندی نبی پاک صلی اللہ علیہ وسلم جوان ہوئے بلا تشبیح کہہ رہے ہیں کہ نبی پاک دے چاچیاں نو پھپھیاں نو تایاں نو خیال آیا کہ محمد کاروبار کی کرنگے ماں دا سایہ سر تے کوئی نہیں باپ دا سایہ کوئی نہیں دادا بھی چلے گئے تو یہ محمد کاروبار کی کرنگے نہ دی شادی کی میں ہوئے گی معاملات کی میں چلنگے اتوں آواز آئی کملی والیا تو میرے بوے بیٹھا رہے جے کائنات دی ملکہ ٹور کے تیرے بوے ناوے میں محمد رب کون آکھے گا میرے نبی لاڈلے سا نہ چاچے تے تائیاں تے پھپھے دے میرے نبی چاندے تے بچپن وچ موجاں کر دے لاڈ اٹھان دے ہے نا پر جب حضور حضرت ابو طالب دے گھر آئے تے وکھے میرے چاچے دی تے اپنی اولاد بڑی ہے تے چاچا جی منو بھی پالن واسطے لے آئے نے میرے نبی نے ڈگوری پکڑی تے بکریاں چارن ٹر پے تے امت نو دسیا کہ ابو تے بوجھ نہ بنے آجے اپنی امت دے نوجوانہ نو ملت نو دسیا کہ نانا ابو تے بوجھ نہیں بنا ابو دی کمائی نہیں کھانی ابو نو کما کے کھلانے ابو تے بوجھ نہیں بنا نبی کریم علیہ السلام آئے تھے اماں خدیجہ فرما دیا میرا مال بیچ جانا ہے آپ نے فرمایا میں تیار ہاں جی میں بیچ دیواں گا اماں خدیجہ دے لبا جو نکل گیا تنخواہ کتنی لبو گے حضور دیو جڑی ہاشمی رگ سی وہ پھڑ گئے قریشی رگ پھڑ گئے حضور اٹھ کے کھڑے ہو گئے تھے ٹور پہ میرے نبی نے فرمایا خدیجہ سی کہ تنہیں تنخواہ لین والے لگنے ہیں اسی کو تنخواہ لین والے لگنے ہیں میرے نبی ٹورے تھے اماں خدیجہ جلدی جلدی اٹھ کے کھلو کے فرما دیا تسی کیویں راضی ہو نبی کریم نے مڑ کے فرمایا خدیجہ سامان میں تیرا پوری دیانتداری نہ بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا نا ادھا تو ہاڈا تے ادھا ساڈا ایک پارٹنرشپ تے ہوئے گا جتنا منافع ہوئے بیچ کے میں بڑی دیانتداری نہ آواں گا منافع ادھو ادھ کرا گے اماں خدیجہ فرمان لگیں جی سانو منظور ہے تے دل وچ ہی کہن لگیاں جتھے دل دے دئیے اوتھے سودے نہیں کریدے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مالاں دے سودے نہیں کریدے شریک ہو نا شریک ایک باپ دے دو پتر ہون تے ادھی ادھی دولت دے شریک ہوندے نے باپ دی دولت چ ادھے ادھے دے وارث ہوندے نے پر جیڑا ہوئے نا حبیب انہوں پتہ کی کہی دا کلی بھی تیری جلی بھی تیری تے میں بھی تیرا پتہ لگیا شریک ادھے دا وارث ہوندہ ہے حبیب سارے دا مالک ہوندہ ہے اتھے گل محبوبہ والی ہو گئی نا ہوں اماں خدیجہ فرمان لگے ہیں جی جو تسی راضی ہو لاؤ نوجوانوں قافلہ تیار ہو گیا ملک شام دے اس قافلے دے وچ جڑا مکے تو شام وال جانا سی سارے مکے دے سارے تاجراں دا سامان اس قافلے چ ہوندا سی تے سارے امیراں دا تاجراں دا سامان ایک پاسے تے اماں خدیجہ دا کلی دا سامان ایک پاسے آپ
آپ دا کلی دا سامان سب تو زیادہ ہوندا سی ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ وڈے وڈے امیہ بن خلف ورگے تاجراں دا سامان اس قافلے چ ہوندا سی اس قافلے دی قیادت میرے نبی نے کرنی سی کیونکہ اما خدیجہ دا سامان سب تو زیادہ سی اے ملیکۃ العرب عرب دی ملک آپ نے نبی کریم علیہ السلام نے عرض کی تھی کہ تسی میرے سامان دی تجارت دی قافلے دی قیادت کرو ادھر قافلہ ٹرن دا ویلا آیا ادھر اما خدیجہ دا غلام سی جدا نام سی میسرا توجہ ہے میں تواڈا بھی رانجا راضی کر رہا نال نال اپنا بھی کر رہا بھائی فیاض میرے کانے چ پہلے آکھیا سی اپنا بھی رانجا راضی کرے تے ساڈا بھی کریا جے تو میں رانجا تواڈا بھی راضی کرنا تے نال نال اپنا بھی کر رہے ہیں اس واسطے میں ذرا تھوڑی تفصیل سنا رہا نوجوانوں نو سیرت طیبہ دا آ جڑا باب ہے نا جوانی والا میرے نبی اے بھی نال نال پتہ چلے تے خدیجۃ الکبریٰ دی عظمت بھی پتہ چلے اما خدیجۃ الکبریٰ اپنے میسرا غلام نو کمرے چ لے گئیاں تے انہوں فرمان لگی ہر سال میرا قافلہ تو لے کے جانا ہن بھی تو جاویں گا تنخواہ میں تینوں پہلے نہ ڈبل دیواں گی اس سال پر ایک میرا کم کر کے آویں کہ اگے تو جانا ہے مالک بن کے اس سال جانا ہے غلام بن کے میسرا اٹھ کے کھڑا ہو گیا کہنے لگا خدیجہ میں تیرا غلام ہاں میں کسی ہور دی غلامی نہیں کرنی مینوں کدا غلام بناوا لگی ہیں اما خدیجہ کھڑکی کھول کے نبی پاک والے اشارہ کر کے فرماتے نے اونا دی غلامی کرنی ہے میسرا اس طرح کر کے میرے نبی وال ویکھ کے نا تے کھڑکی بند کر کے کہنے لگا جی اے دی غلامی کرنی ہے پھر تینوں کہن دی لوڑ کوئی نہیں انہوں ویکھ کے غلامی کرنا دل پیا کردا ہے آج یہ دی غلامی کرنی ہے پھر میں تیار ہاں گرامی قدر حضرات اما خدیجہ میسرا نو فرمان لگی میرا ایک کم کر کے آمی کہنے لگا کی فرما دیا تنخواہ میں تینوں ڈبل دیواں گی چو چلے محمد را سفر تے کچھ 6 مہینے دا سفر ہے میں چاہنی ہاں کہ تو پورے سفر وچ محمد دا کردار ویکھ کے آویں کیونکہ سیانے لوگ کہندے نے کسی انسان دا کردار چیک کرنا ہوئے تے 3 طریقے نے کتنے 3 طریقے نے یا تے اودنا کو لین دین کر کے دیکھ لو کو قرض شرط کر کے دیکھ لو پتہ لگ جائے گا بندہ کی میں دے یا اودنا سفر کر کے دیکھو سفر چے انسان جدو پردے سے چے جاندہ ہے کھل کے سامنے آ جاندہ ہے یا نو غصے دی حالت چے دیکھو غصے چ انسان جو اندروں ہوندہ نا باہر آ جاندہ ہے اور اے بھی ممکن نہ ہوئے تھے میں پرانے بزرگاں کو سنیا بزرگ کہندے ہوندے سن کہ بندہ چیک کرنا ہوئے تو ادھنال اتنی دیر گزارو جتنی ایک دانیاں دی بوری انسان کھا سکتا ہے نا جتنی دیر چ بوری ختم ہو دی اتنی دیر کسی انسان نہ گزارو تو انہوں دی اصلیت پتہ چل جائے گی اما خدیجہ بڑی زیرک تے سمجھدار خاتون سن غلام نو فرما لگیاں تو چلیاں سفر تے سفر بھی ہوئے گا کھان پین بھی کٹھا ہوئے گا رہنا بھی نہ لے تے انج کری پنجابی چا انج نہ کہلاما فرما دیاں انج محمد دا سایہ کوئی نہیں پر سایہ بن کے نال نال جانا ہے پھر آ کے میں نو دسی محمد دا کردار کی میں دا لوگ تے نو صادق تے امین کہہ دینے مگر میں دیکھیں دا کردار اصل چکے میں سے ہن میسرا میرے نبی دے نال جا رہا سرکار اج پہلی مرتبہ مکہ المکرمہ تو بار قافلے دی تجارت واسطے کاروبار لے جا رہے نبی پاک دیاں پھپھیاں بھی رو رہی ہیں چاچے بھی رو رہے تائے بھی رو رہے نبی پاک دی امی تے ابو دی یاد آ رہی نوجوانوں سینے لگا کے پھپھیاں بھی رو رہی ہیں چاچے بھی رو رہے میرے آقا نبی اپنی امی دی یاد آئی کدی اپنے باپ دی یاد آئی کدی اج امی ابو زندہ ہوندے اج میری ماں متا جو کہ مینوں ودیا کر دی اج میرے پاپا مینوں سینے لگا کے ودیا کر دے نبی کریم نو ماپیاں دی یاد آ رہی نوجوانوں پھپھیاں بھی رو رہی ہیں تائے بھی رو رہے نبی کریم دے چاچے بھی رو رہے اما خدیجہ محل دی اوپر والی چھت دے ٹر گئی نبی کریم ماپیاں دی یاد جو روندیاں مکے تو جا رہے میاں صاحب فرماندے نے باپ مرے سر نگاہ کہ پیر مرن کڈ خالی کہ ماما باج محمد بخشا یہ کون کرے رکھوالی
روندیاں میرے نبی نو ودیا کیتا گیا اما خدیجہ الکبریٰ او محل دی اوپر والی چھت تے ٹر گئیں جدو حضور ٹرے نا تے نبی پاک دی کانڈ مبارک ویکھی نا او بابا دانا عنک وزرک الذی انقض ظہرک دی کانڈ مبارک او دے سینے دا ہی نہیں او دی کانڈ دا بھی رب قرآن چ ذکر کردا ہے بابا دانا عنک وزرک الذی انقض ظہرک او کانڈ مبارک جدو اما خدیجہ ویکھی نا تے آسمان وال ویکھ کے روک کے کہندیاں نے جاندے دی کانڈ وکھائی ہے اوندے دا چہرہ بھی وکھا دے اما خدیجہ نو تے پہلے دن میرے نبی دی اونڈیکاں لگ گئی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آدردہ وے آدردہ آدردہ ان خالی خانے کر وچ دخل مکانا محبوبانو ودیا کریں دیاں مشکل بچ دیاں جانا ایک گل نو انج سمجھ لو اے تو پرانا زمانہ ہوندا سی ہن تے رواج نہیں نہ رہے تے ساڈے دیہات وچ کیوں چوری صاحب اے رواج ہوندا سی کہ جدوں پرونا آونا نا تے اونے جدوں جانا تے لوگ اونوں سڑک تے گڈی تے بٹھان جاندے ہوندے سی ہے نا تے جڈا کوئی پیارا محبوب ہوندا سی اونوں اونی دیر سڑک تے کھلاری رکھنا تے آکھنا ٹھہر جاؤ اگلی بس تے ٹر جائیو اگلی اونی کرنا دوڑ پتہ چلیا محبوبہ نو ودیا کریندیا مشکل بچ دیاں جانا جدو محبوب ٹر دے انج لگدا جویں نال وی جان ٹر گئی اے تے کسے وچھڑے کول پوچھنا جڑا کسے ماہی تو وچھڑیا محبوب تو وچھڑیا نوجوانوں قافلہ ٹریا اچانک تھوڑی دور گزرے نہ مکے تو تھے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرمایا قافلہ کیوں رکے ہے کہنے لگا کہ دو اونٹ بیمار ہو گئے نے تے ٹر دے نہیں کہنے لگا قافلہ اگے اگے جاندے تے اونٹ پیچھے پیچھے جاندے نبی پاک نے فرمایا یہ اونٹ لے یا تے منو لے چل کہنے لگا اونٹ نہیں آ سکدے اٹھ دے نہیں نبی کریم چلے چلے اونٹاں دے کول آئے میرے بل ویکھو بلا تشبیہ کہہ رہے اے اس طرح کر کے میرے نبی یت اللہ دے ہاتھ نہ اس طرح کر کے اونٹ دی پشت تے پھیرے میسرہ کے اندر رب کعبہ دی قسم میں حیران رہ گیا ہاتھ محمد دے لگے اگے قافلہ اگے اگے اونٹ پیچھے سن ہون اونٹ اگے اگے تے قافلہ پیچھے پیچھے ایک دن حضرت ابو ہریرہ بڑے پریشان گزرے نبی پاک نے فرمایا ابو ہریرہ خیر ہے عرض کی تھی یا رسول اللہ میرا اونٹ ٹردا ہی نہیں نبی پاک نے اس طرح کر کے پیر دی ایڑی ماری چند دن بعد ملے نبی پاک نے فرمایا اونٹ دا کی حال ہے کہندے نے کملی والے ہو تساں ایڑی مبارک لگائی اگے ٹردا نہیں سی ہن رکدا ہی نہیں رکدا ہی نہیں میسرہ کہندا جدو نبی کریم نے اونٹاں دی کنڈ تے ہاتھ مبارک پھیرے تے اونٹ دوڑے نہ تے کہنے لگا مینوں خیال آیا میسرہ ایک گل یاد کر لے جا کے خدیجہ نو سناؤں آگے تا کہتے نہیں بس ان تو آڈے تے لنگر دے درمیان میں زیادہ دیر حائل نہیں رہنا نقیب صاحب کہندے نے تو آڈے تے 80 صاحب دے درمیان میں زیادہ دیر لنگر میں حائل نہیں رہنا میں کہنا تو آڈے تے لنگر دے درمیان میں زیادہ دیر حائل نہیں رہنا جڑا نبی دے لنگر تے پالدا وہ بولے سبحان اللہ گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن تینوں کی ہویا آگے راتی میری امی خدیجۃ الکبریٰ دا ذکر پہ آؤندا سی میں سبحان اللہ کہتا رہا اینا اچھا سبحان اللہ وہ لوگ کہ فرشتے جھک جھک کے تو انہوں مبارکہ دے ہیں ایک باری سبحان اللہ کہیے تو جنت ایک درخت لگ دے آج نہیں سبحان اللہ بول کے جاؤ گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا اجے دا بیریا ٹون چ 10 مرلے دا پلاٹ نکل آئے اور رانا ٹون ہی نکل آئے تے انہوں رات نیند نہیں ہوتی میں ایڈا امیر ہو گیا تے جدا جنت چ باغ لگ جائے او کنا کو امیر ہوگا انہا اچھا سبحان اللہ بولا جب باغ لگا کے جاؤ جنت قافلہ ٹریاتے میسرہ کہندا کہ میں ویکھیا کہ محمد ٹردے نہیں پر انہاں دے نال سایہ نہیں ٹردا غور کیتا تے محمد دا تے سایہ ہی کوئی نہیں میرے تیرے نبی دا سایہ کہندے میں آسمان پر بیکھا تے بدل محمد تے سایہ کر کے نال ڈا ٹور دینے محمد رک دینے بدل رک دینے محمد ٹور دینے بدل سبحان اللہ اے روشنی اے نور ہے نا
ایدی روشنی ہے سایہ پتہ لگا نور دا سایہ کدے چند دا سایہ ویکھیا جی سورج دا کسے بلب لائٹ ٹیوب لائٹ دا کدے سایہ دیکھا نہیں نا پتہ لگا نور دا سایہ نہیں ہوندہ اس واسطے میرے نبی دا سایہ کوئی نہیں کیونکہ نور دا سایہ نہیں ہوندہ اے تو ہاڈا بھی سایہ ہے میرا بھی ہے ہر چیز دا سایہ ایک محمد دا ہی نہیں پتہ کیوں اللہ فرمایا تینوں قیامت نو دے ہوں گے یا اللہ کیوں فرمایا جدو کوئی سایہ نہیں نہ ہوئے گا تیرے غلامات تیرا ہی سایہ کر کے معاف کر دے روشنی سامنے ہوئے تے سایہ پیچھے ہوندہ ہے تے روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوندہ ہے اللہ فرمایا سونے تینوں اساں سایہ نہیں دینا یا اللہ کیوں فرمایا تیرا سایہ بھی تیرے اگے ٹریا تیرے رب تو برداشت نہیں ہونا اس واسطے بھی سایہ نہیں دیتا جے کسی دا پیر محمد دے سائے تے معاذ اللہ آگے تے کافر ہو جائے گا اللہ یار نو سایہ نہیں دیتا وہ جڑے یار دے سائے دی توہین برداشت نہیں کر رہا وہ محمد دی توہین برداشت کر رہا میسرہ کہندہ میں وکھیا سایہ نہیں جے سایہ تے گفتگو کرا میں نے وقت درکار ہے چلو اگے چلیے اگے کہندہ ملک شام دے باریک علاقہ آیا بصرہ شہر اس بصرہ شہر دے باریک ریگستان دے بچ ایک پستے دا درخت نبی پاک نہ جا کے اس درخت نہ ٹیک لگا کے بیٹھے اس درخت دے بالکل سامنے عیسائیاں دا گرجا اس گرجے چک پادری جدی تقریباً 400 سال عمر ہے اچانک باہر آیا او دا نام سی نستورہ راہب آکے تے میسرہ نو کہنے لگا او کون ہے میسرہ ہوتے بل ویکھے کہنے لگا ہوتے بعد اچھا دسانگا پہلے تو دس اسی ہر سال اتھو گزرنے ہیں صدیاں گزر گیاں قافلے گزر دیا تو سنیا کدے کسی نے چاہ نہیں پوچھی پانی نہیں پوچھے ریگستان ویچے ایک کی تیرا گرجا گارے دور دور کئی میل تک اتھے کوئی سبزہ نہیں کوئی درخت نہیں کوئی انسان واسطے رہن دی جگہ کوئی نہیں ایک تیرا گرجا ہے پر سنیا تو اندر بھی کسی نے نہیں جان دیندہ پانی نہیں بھی لاندہ تے آج کے میں باہر آئے ہیں دستورہ راہب کہنے لگا سچی پوچھے تے او سونے واسطے ہی آئے ہیں کہنے لگا ایدہ نام کی یہ فرمایا کہنے لگا محمد کہنے لگا ایدی امی زندہ آکھیا نہیں ایدے ابو کہہ نہیں کہنے لگا پھر ان کون پالیا کہنے لگا انہ دے چچا جان نے پالیا اچھا وکھی جا رہے ہیں میسرہ کہنے لگا اصل گل دس کہنے لگا میسرہ ساڑیاں کتاباں جلی کے اللہ دا نبی اللہ دا آخری نبی یہ کہنے لگا میں کتاباں جی پڑھے آسی اس طرح دے سائے دے ویچ کدے محمد ہی آکے بیٹھنگے کہنے لگا او دن گدری آج دا دیار آیا ہوئی میں اتھی آکے عبادت خانہ بنا لے آؤ کدے تے محمد ہی آنگے کدے تے بیکھاگا کہنے لگا عبادت دا تے بہانا سی میں تے یار دی راج کلی باگے بیٹھا رہے ہیں میں تے زندگی ہے نہیں آرامہ چو بیٹھ کے گزار دیتی ہے اے سونا کدوں آوے گا کدوں دید کرانگا کہنے لگا اے اللہ دا آخری نبیہ اے اللہ دا آخری نبیہ کہنے لگا عیسیٰ علیہ السلام تو بعد محمد تک اس درخت نہ کسی ٹیک نہیں لگائی کتابہ جو لکھا ہے جدو ٹیک لگاوے گا آخری نبی آکے لگاوے گا اے آخری نبی ہے میسرہ کہندہ میں نے خیال ہے چلو اے بھی گل چل کے خدیجہ نو سنا مانگا ملک شام آ گیا ایک گل میں جتھے تک لے آئے نا ایتھے میں کو تقریباً 3 گھنٹے چلا کے ہونا پر آج میں تو جلدی جلدی سنا دیتی ہے کیونکہ تسا روزہ بھی رکھنا ہے ماشاءاللہ ماشاءاللہ ملک شام دا بازار اے دکانہ نے صبح انہیں سارے بند کر دیتی ہے ہون صبح انہیں کی کرنا سارے اپنی دکان دا سامان باہر لیا کے نا تے بازار لگانا نا تھڑے تے بس اس طرح دکانہ دے بار ملک شام جا کے تھڑیاں دے ہوتے پھٹے راکے تے سامان سجان دے سن تاجر تے لوگاں نو پھر منادی ڈھول بجانا یا کو منادی اعلان کروانا کہ آؤ بھائی ملک مکہ دا سامان آیا ہے تے ملک شام والے آ کے خرید لو اے جی میں ساڑھے علاقے چ لوگ برینڈڈ چیز مانگ دے نے کہندے نے جاپانی چیز لو ہے نا اس دور چ لوگ کہندے سن جی چیز لینی ہے تے مکے دی چیزاں برینڈ سن لوگاں نے آکے جدو دکانہ سجانیاں نا مکے دے تاجران تے پھر ملک شام دے لوگاں خریداری کرنا نا منادی ہونی ڈول بجائے جانے اعلان کیتے جانے لوگاں آکے خریدنا میسرہ کہندہ پر آج تے عجیبی معاملہ ہو گیا کہندہ ملک شام جا کے اپنی دکانہ دے بارہ سان جدو سامان لگانا شروع کیتا جب منادی کرائی نہیں سامان لگایا نہیں نبی پاک میرے کول کھڑے ہو گئے کہنے لگا جیڑا ادھر گزرے ہو بھی میری دکان تے جیڑا ادھر گزرے ہو بھی میری دکان تے جیڑا ادھر گزرے کہنے لگا جے سامان لگایا نہیں ہے جے منادی کرائی نہیں ہے جے اعلان کرائی نہیں تے میری دکان تے گاکاں دیا کتارہ لگ گئیاں تے باقی دکاندار سارے
میسرہ کہندا میں دھڑا دھڑ سامان بیچی جا رہے کہندا تھوڑی دیر گزری تے میں محسوس کیتا کہ باقی دکاندار فارغ نے، مگر یہ بھی گل ہے کہ میں جڑی قیمت جب مانگ رہا کوئی میرے نال بارگیننگ نہیں کر رہا، کوئی سودے بازی نہیں کر رہا، کوئی قیمت گھٹا نہیں رہا، میں جو مانگنا اسی قیمت مال خریدی جا رہے ہیں۔ میسرہ کہندا میں چیک کرنے واسطے نا ہر چیز دی قیمت بڑھا دیتی، کوئی بول رہی نا، کہندا میں قیمت ڈبل کر دیتی ہر چیز دی، بول رہی کوئی نا، کہندا دوپہر تک میں دھڑا دھڑ سامان بھی بیچے جا رہا تو قیمتیں بھی ڈبل کر دیتی ہیں پر کوئی بولے نا۔ کہندا میں نے خیال آیا کہ میسرہ تم بڑا بڑا تاجر ہو گیا، ڈبل قیمتیں سامان بیچنا تے بولتا بھی کوئی نہیں۔ کہنے لگا میں سمجھا کہ میں بہت اچھا تاجر بن گیا، میں بڑا سامان اچھے طریقے نہ بیچ لینا۔ دوپہر ویلے اٹھ کے نبی پاک نہ اندر خیمے چ آرام کرن گئے، حضور کی گئے، سارے ہی گئے، سارے گئے۔ میسرہ کہندا میں سوچی پہ گیا لوگاں نو کی ہویا۔ آخر ایک بابا بڑیرا جا ٹوریا میسرہ دی دکان تے انہوں کو چیز کو کمبل وغیرہ پسند کیتا تے میسرہ نو کہنے لگے کمبل کتنے دائے؟ میسرہ کہندا میں ڈبل قیمت دسی۔ بابے گھوری پا کے بڑے غصے نہ ویکھیا تے بابا کہندا تسی مکی بڑے مہنگے نہیں ہو گئے؟ میسرہ کہندا میں نے خیال ہے صبح دا تے بولیا کوئی نہیں، ایک کیوں بولیا؟ میسرہ بابے نے کہنے لگا کہ بابا میں کمبل اتنے دائی بیچنا ہے۔ بابے دی تے میسرہ دی گرما گرمی ہوگی، لوگ کٹھے ہو گئے۔ بابا بڑے غصے چاہ کے میسرہ نے کہنے لگا قسم چک کہ کمبل اتنے دائی۔ میسرہ کہنے لگا کدی قسم اٹھاما تے بابا کہنے لگا کہ میں سنیا تیرے مکے چک کعبہ ہے تے اس کعبے جو تو 360 بت خدا بنا کے رکھے نے، انہاں 4 بڑے خدا نے تو ہاڑے لات منات حبل تے عزا۔ حبل سنیا تو ہاڑا سب تو بڑا بوتے پیتل دا بوت بڑا بڑا رابے، حبل دی قسم اٹھا او جنا بڑا رب او دی قسم اٹھا کے کمبل اتنے دا میں خرید لواں گا۔ نوجوانوں بابے دے لباں جتنے الفاظ نکلے نبی کریم دے کنا جو پہ گئے، سرکار بڑے جلالی کے خیمے جو پا رہے ہیں، نالے فرما دینے بابا جا جا کمبل خریدنا خریدنا نہ خرید، اسا کدے جھوٹے رباں دیاں قسماں نہیں چکیاں۔ بابے دی نگاہ نبی دے چہرے تے پئی، ہاتھ جوڑ کے جان لگا سونیا غصہ نہ کر، جی میں کمیں گئے وہی کر لوں۔ نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، عظمت و شان مصطفیٰ۔ بابا ڈبل قیمت کمبل خرید کے لے گیا۔ میسرہ کہندا میں نو پھر پتہ لگا تاجر میں بڑا نہیں بنیا ہے، مال نہیں پیا وکدا، محمد دا جمال پیا وکدا ہے۔ بس شادرہ والے میری ساری تقریر دا نچوڑ جملہ، رب کعبہ دی قسم ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاس ہے، میرے ماہی دی ظلف دا وال ایک پاس ہے۔ لو بھائی سامان سارا ہی وک گیا تے 2-4 دنوں چی وک گیا۔ اتنا منافع ماں خدیجہ نو کدے ہوئے نہیں سی جتنا اس سال ہویا۔ میسرہ نے مکے پیغام بھیجا سی واپس آ رہے ہیں، اماں خدیجہ پریشان ہو گئی اتنی جلدی۔ ہن اماں خدیجہ کی کر دیا روز او محل دی اوپر والی چھاتے ٹر جاندیاں تے او جڑا رستہ ملک شام تو مکے وال آندا سی نا اس راہ وال میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رستہ اڑی کھاں میں دل بر اپنے دا محل اچھے تے چڑھ کے جس وے دے دل کھالی پاوے تے میں روواں اندر وڑ کے جنہاں نو ڈیکا ہونا اچھیاں جگہ تے کھلو کے بیخ دینے کیونکہ ماہی کدھرو دور ہوئی نظری آ جائے دم دم جان لباں تے آوے چھوڑ حویلی تن دی کھلی اڑی کے مت ہوناوے کدھروں واہ سجن دی اڑیکاں والے کہتے ہیں کدھروں ہوا ہی آجے جڑی یار نو لگ کے آجے پھر دروازہ ہوا نل بھی کھڑ کے تو انہوں نے انج لگتا جو میں محبوب ہی آجے
اما خدیجہ نالے اڈیکاں کر دیا نالے رو رو کے فرما دیا تیری یاد پئی تڑپاؤں دیے ہن جنوں جنوں تڑپاؤں دیے اکھیاں بند کر کے ہاتھ بلند کر کے میرے نال پڑے تیری یاد پئی تڑپاؤں دیے کملی والیا تیری یاد پئی تڑپاؤں دیے لالیاں نینا نے جھڑیاں تیری یاد پئی تڑپاؤں دیے آقا تیری یاد پئی تڑپاؤں دیے لالیاں نینا نے جڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں تیری یاد پئی تڑپاؤں دیے لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں ساری زندگی ایسے اڈیکاں چی گزر گئیاں کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں اچانک مکے شور اٹھیا قافلہ آ گیا ہے اما خدیجہ کوٹھے تے چڑھ کے میرے نبی نو آؤندہ ویکھیا تے رب دا شکر ادا کیتا آئیاں تے میسرہ نو کمرے چ لے گئیاں حضور دے گھر والے گھر لے گئے نا میسرہ نو جا کے فرما دیاں بے میسرہ بے جلدی جلدی دس وے کی ویکھ کے آئے ہیں میسرہ کہنے لگا باجی خدیجہ میں تینوں کی دساں اے جدو ٹور دائی نا اسی ٹوریت زمین تھنگ پہ جاندی اور ٹوردہ رب کعبہ دی قسم انج لگدا جی میں زمین محمد دے قدم چم کے چک کے آپ اگے رکھ دیئے کہنے لگا جدو ٹوردہ ہی نا اے دے نال انج لگدا جی میں کائنات پہ ٹردی تے دا سایہ کوئی نہیں اما خدیجہ جلدی جلدی فرما دی گئے میں ویخ بیٹھی ہاں وے کوئی اور سنا کہنے لگا باجی خدیجہ اونٹ بیمار ہوئے محمد ہاتھ رکھیا تے اونٹ پھر اگے اگے قافلہ پیچھے پیچھے فرما دیا وے اور کوئی سنا کہنے لگا اتھے کا پادری ملیا تو انہیں آکھیا سی اللہ دا آخری نبی ہے فرما دیا وے کوئی اور سنا کہنے لگا بابا آیا تے انہیں بڑیاں بحثاں کی تیاں پر جدو محمد دا چہرہ ویکھیا نا تے کہندے سونے جو میں تو آکھے گا میں کر لواں گے فرما دیا وے کوئی اور سنا کہنے لگا خدیجہ تیرا مال نہیں وکیا محمد دا جمالی وکھی آئی تے اما خدیجہ فرما دیا وے چنگیاں چنگیاں سنائی جانا ہے دینے دن گزار کے آیا وے کوئی یومیں دی بھی سنا نا تے میں سرات جوڑ کے کہنے لگا کہ میں سناواں رتبہ کراں بیان کی اس بے مثال دا کہ رتبہ کراں بیان کی اس بے مثال دا سامنے نہ کوئی آمنا مائی دلال دا کہنے لگا خدیجہ دی ذات جیبی کوئی نہیں انہوں بناون والے نے بے عیب تے بے مثال بنا کے بھیجی آئی نوجوان اما خدیجہ فرما دیا گل پکی ہو گئی فرما دیا نفیسہ نہ بلایا فرما لگیا جلدی جاؤ محمد گھر میرا رشتہ لے یعنی نفیسہ محمد گھر
سامان زیادہ فروخت ہویا سی کوئی مسئلہ نہیں، منافع لینا جائز ہے، کوئی کتنا بھی لے لے فقہا بھی فرما دے نالے اسلام تو پہلے دیا کرنا جی بسم اللہ نالے منافع لینا جائز ہے جی بے شک تسی ڈبل بھی لے منافع تاجر لے سکتے جی میں پڑھ دیں توجہ ہے جی کہتے ہیں کہ ذہن چ خیال آیا ہے کہ اگر وہ ڈبل قیمت سامان بیچ دے سن تو یہ دا مطلب ہے سارے دکانداری پھر ڈبل قیمت کر دیں تو میں عرض کیتا ہے کہ فقہا فرماتے ہیں کہ منافع ڈبل بھی اگر دکاندار لینا چاہے لے سکتے جائز ہے یعنی منافع جائز ہے جتنا بھی مگر ایک خریدار پاگل تو نہیں نہ ہوتا جڑا ڈبل قیمت خرید لوے تو لہذا منافع اتنا ہی ڈبل لگے نا یہ خریدار دی مرضی ہے کہ کس قیمت خرید ہے ٹھیک ہے وہ تو حسن مصطفیٰ دا کمال سی کہ بول دے کوئی نہیں ہن نوجوان کہہ رہے سنا دیو دو ابرو یار دے خمدار واہوا دو ابرو یار دے خمدار واہوا مست ہو جو دو ابرو یار دے خمدار واہوا تکھی تلوار جوہر دار واہوا تو ابرو یار دیں خمدار لو بھائی اے جڑی میں گل کی تھی اے حضرت علامہ مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نے شواہد النبوہ چ لکھی چلو آؤ مڑ واپس آئیے اما خدیجہ دا نکاح دا پیغام ملیا تے نبی پاک دے چاچے تائے پھپیاں سارے بیٹھ گئے پیغام ملیا نا تے آکھیا ملکۃ العرب دی رشتہ آ گیا لو جی اس سے پہلے رشتہ منظور ہو گیا ان سناوا نبی پاک دی شادی بول رہے نہیں پھر کدے سنا دے وانگے چلو ہاتھ چوکے بولو سبحان اللہ نوجوانوں پھر کملی والے دی برات مکے دیاں گلیاں چ جا والی دولہ بن گیا ماں خدیجہ دلہن بن گئیاں نوجوانوں میرے نبی دے چاچے براتی پھپھیاں براتی تائیں براتی نہیں سارے قریش عمرہ رؤسا سردار براتی نہیں اج کسے نوجوان دی برات ٹرے سارے عزیزانوں بڑے چاہوں دے نے پر جنوں بہتا چاہوں دے او دولے دا بچپن دا یاروں دے میرے نبی دی برات مکے دی گلی چ جا رہی جنوں بہتے چاہ چڑے نے او نبی دا بچپن دا یار ابو بکر صدیق تو جنہوں سب تو بہت ہے چاہ چڑے ہو گلی گلی نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر پورا پنڈال گونجے گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر تیجے چاسا بیتے بولے آجے نگر نگر گلی گلی علی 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 واہ ماشاءاللہ ہون بولو سبحان اللہ برات آگے میرے نبی سبحان اللہ وقت دے رواج دے مطابق نکاح پڑیا دولے والو خطبہ نکاح پڑیا نبی پاک دے چچا حضرت ابو طالب نے تے دلہن والو خطبہ پڑیا اما خدیجہ الکبریٰ دے چچا نے ایک لاڑا ہوئے نا تے اس ایک لاڑے تے دولے پیچھے پوری برات دے بندہ نخرے بیخ دے ہے نا ایک لاڑے پیچھے پوری برات دے نخرے بیکھے جاندے نا ایک لاڑے پیچھے پوری کائنات دا دولہ میرا نبی ہے ویلا اسے ایک دولے پیچھے رہا پوری کائنات نو پہ اکھوائی جاندہ ہے اسے ایک لاڑے پیچھے رب سارے اندیا دعوتہ کری جاندہ روز ایک لاڑے پیچھے برات واپس چلی گئی تے دولے نو میرے اما خدیجہ الکبریٰ نے گھاری رکھ لے شادی دی آئی نا پہلی رات اما خدیجہ دی ساری زندگی دی دولت پہلی رات اما خدیجہ نے میرے نبی دے قدموں چ رکھ دیتی
تے دولت کو تھوڑی نہیں سی. سیرت نگار فرماتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ایک طرف نبی کریم بیٹھے نے تے ایک طرف اما خدیجہ بیٹھی ہیں. فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے. مخدون صاحب پہلی رات اما خدیجہ نے دولت نبی دے قدماں چ رکھ کے نالے ہاتھ جوڑ کے عرض کی تھی سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری. پھر واہ کملی والے میں تیری بھی امیری تو صدقے جاواں. میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں آن دیتا ساری دولت ہی مکہ دے غریباں جو وڈ دے. پر اس عورت دا کردار تے دے حوصلے ویکھ اونے نہیں آکھیا سونیا میں کماندیاں زندگی لگائی ہے تو بندیاں رات بھی نہیں لائی. آکھیا سب کچھ یار حوالے تیرے. عید آن والی ہے نا او عورت ساڑھے گھراں دیاں جڑیاں بیبیاں نے اللہ تعالیٰ اپنے گھراں جو خوشیاں سکھ سکون دے وے ماما بہنا بیٹیاں سب نے تے ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے بی بی پتہ کی کہندی ہے جدو دی آئیاں نا تیرے کار اگے تو آنو پتہ ہی ہے کی کہنی ہے جدو دی تیرے گھر آئیاں میں سکھ ویکھے آئی تے پیکیاں تو آجانا 2000 عید تے انہوں مجال ہے کسے دی ہاتھ لگا جائے پورے محلے دیا بی بیانو پھر دسنا ابا جی بہشتی نے پچھلے سال 2000 عید پیجی سی ابو دے 2000 دا نامے بھائی عید دے جاوے نامے تے شوہر دی ساری زندگی کمائی کھا کے بھی نام نہیں. ان عورتاں واسطے پھر اس عورت دا کردار ہوئے اور جڑی ساری عورتاں دی تے سارے مردہ مومنہ دی ماں ہیں. اس ماں نے کی کیتا اپنی نہیں اپنے باپ دادے دی بھی کمائی ساری دولت محمد قدمات رکھ دے آکھا سب کچھ یار حوالے دے. ساری زندگی اما خدیجہ الکبریٰ نے پھر وفاواں نبھائیاں. نبی کریم نے فرمایا جدو سارے میرا انکار کردے سن اس ویلے خدیجہ سے جنہیں محمد دا اقرار کیتا سے پہلی مسلمان عورت. انسان کتنی بھی عظمت والا ہو بنا ہواچ اڑ کے بھی وقا دے ویتے سارا زمانہ عظمت نو منے دو انسان دی عظمت نو جلدی نہیں من دے ایک بیوی تے ایک بچپن دا یار لنگوٹیا او پتہ کی کہتے ہیں سانو پتہ تیرا ہے نا بیوی تے بچپن دا یار انسان دی عظمت نو جلدی تسلیم نہیں کر دے پر واہ مدینے دیا تاجدارہ تیرے کردار تو صدقے جاواں. میرے نبی جدو نبوت دا اعلان کیتا عورتاں جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا او محمد دی بیوی خدیجہ سی تے مرداں جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق سی. ویکھ میرے نبی دے کردار دی عظمت کردار دی عظمت جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی ہر بشر دے گا گواہی احمد مختار کی. میرے نبی دے کردار دی عظمت گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا جدو سارے نے میرا انکار کیتا تے آکھیا تو نبی نہیں اس ویلے محمد عربی دا اقرار خدیجہ الکبریٰ نے کیتا. فرمایا جدو میرے کول مال نشی اس ویلے خدیجہ نے میں مال دیتا. حضور نے فرمایا جدو میرا کوئی خیال نہیں کردا اس ویلے خدیجہ میرا خیال کر دی سی تے حضور نے فرمایا اللہ نے میں ساری اولاد ایک پتر تو علاوہ ساری اولاد اللہ نے خدیجہ دے بدلے اطہری جو عطا کی تھی. اور ساری زندگی وفاواں نبھائیاں. ایک دن جبریل آئے عرض کی یا رسول اللہ دروازے چ ایک عورت آمن لگی دے ہاتھے چ سالن دا کٹورا ہوئے گا وہ عورت جدو اندر آوے تو انہوں آکھا جے تینوں رب بھی سلام کہندے تو جبریل بھی سلام کہندے. نبی پاک فرماتے ہیں میں دروازے وال ویکھاں کیڑی عظمت والی عورت جنوں رب پہ سلام کہندے. آپ فرماتے ہیں دروازہ کھلیا تے ویکھیا خدیجہ الکبریٰ آئی
میرے نبی نے فرمایا خدیجہ اے جبریل کھڑے نے تے کہندے نے سلام ہوئے. اما خدیجہ فرماندی وعلیکم السلام میرے والوں بھی جبریل نو سلام کہہ دیو. تے حضور فرماندے نے جبریل کہندا اللہ بھی سلام کہہ رہے. تے اما خدیجہ دی فراست ویکھو جبریل دی واری تے فرماندی وعلیکم السلام اینو بھی سلام ہوئے. تے جدوں اللہ دے سلام دی واری آئی تے فرماندی اونوں کی جواب دیواں او تے آپ ہی سلام ہے. واللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام. فرما دیو دے سلام دا کی جواب دیواں تے آپ ہی سلام ہے. یعنی اما خدیجہ دی فراست ہوئی کوئی اتنی عقل مند خاتون سن. گرامی قدر حضرات یہ او خاتون جنہوں اللہ نے محبوب کریم علیہ السلام دا اتنا قرب عطا کریا. پھر انشاءاللہ زندگی میری تے اس تو اگلے واقعہ سناواں گے. اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.